ہن رمضان دا مہینہ ڈٹ کے روزے رکھے پورا سال چپ کر کے بائے رمضان دا مہینہ نمازاں پڑھیاں پورا سال مسیح دا منہ بھی نہیں ویکھیا آئیے پہلی گل رمضان تے روزے رکھے نے ہن کیوں نہیں رکھ دے جے رمضان تے روزیاں دا اجر ہے تے ان عام روزیاں دا اجر بھی حدیث چ موجود ہے دوجی گل رمضان چ قیام کیتا رات نو تے ہن کیوں نہیں کر دے بول دے نہیں پورا رمضان 2 بجے اٹھے 3 بجے اٹھ کے روزے رکھے نوافل پڑھے رات نو تراویاں پڑھیاں قیام کیتا تے رمضان گزر گیا ہن اٹھنا یاد ہی نہیں بول دے نہیں ہونا قرآن تے کہندا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون او لوگ جڑے اپنے پہلو بستراں تو الگ کر دیندے نے سبحان اللہ نرم تے گرم بستر چھڑ دیندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا جڑے اللہ دے بندے نے او رمضان چی قیام نہیں کر دے پورا سال ہی قیام کر دے نے پورا سال ہی تہجد پڑھ دے نے پورا سال ہی اللہ نو منا دے نے پورا سال ہی گناہاں دیاں معافیاں منگ دے نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار جڑے میرے بندے نے میرے بندے وہ پورا سال ہی اٹھ دینے پورا سال ہی قیام کر دینے پورا سال ہی میرے نہ گلاں کر دینے پورا سال میرے سامنے جھک دینے رمضان کا مہینہ نہیں رمضان چ پورا مہینہ آندا میں تراویاں نہیں چھڈیاں پورا مہینہ کہندا روزہ نہیں چھڈیا پورا مہینہ کہندا میں سردی دے ٹائم اٹھدا رہیا جدوں رمضان چ اٹھنا سا ہن کیوں نہیں اٹھدا آیا کہ رب او نہیں بولو رب او ہے کہ نہیں اگر رمضان چ سندا ہی تے ہن نہیں سندا بولو تے صحیح یار کی ہویا جی ادو عطا کردا سی ہن نہیں کردا بولو رب بھی او ہے قرآن بھی او ہے نبی بھی او ہے اور میرے بھائی کائنات دے اندر ہر چیز ہی ہوئے لیکن تو او نہیں رہا تو رمضان والا نہیں رہا باقی ہر چیز ہوئی نبی علیہ السلام دی حدیث سنیے آقا فرماندے نے چل پوری تہجد پڑھن جوگا نہیں نا پوری تہجد تے 2 نفل ہی پڑھ لیا صحیح بخاری دی روایت کنے نفل 2 نفل پڑھ لیا حضرت سلیمان دی ماں جڑی سی نا حضرت سلیمان علیہ السلام دی ماں انہیں وصیت کی تھی فرمایا پتر سلیمان لا تکسر النوم ساری رات ستا نہ رہا کر نبی سلیمان دی ماں کہہ رہی ہے میرے اب پترا ساری رات سویا نہ کر فَإِنَّ كَسْرَةِ النَّوْمِ تَتْرُكُ النَّاسَ يَوْمَ الْقِيَامَةِ فَقِيرًا جڑے کہ ساری رات سو رہندے نے ایک قیامت دے دن لوگ لٹے جان گے ہائے
جڑے ساری رات سو رہندے نے قیامت نو لٹے جان گے. بڑے تھوڑے لوگ ہون گے جڑے قیامت نو تہجد پڑھن والے ہون گے. لیکن آقا دی حدیث سن لو, صحیح بخاری دی روایت ہے. آقا فرماندے نے تیرے کو چل 11 نفل نہیں پڑھے جاندے, 11 رکعتاں نہیں تے 2 رکعتاں ہی اٹھ کے پڑھ لے تے دعا دے اندر 11 آیتاں پڑھ لے قرآن دیاں. پہلی چ سورہ فلق پڑھ لے, دوسری چ سورہ ناس پڑھ لے, 11 آیتاں نے 2 رکعتاں پڑھ لے. قیامت دا دن ہوئے گا, یہ 2 نفل پڑھن والا قیامت نو آئے گا, رب نو تہجد گزاراں وچوں اٹھان گے. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم. آئیے جڑا بندہ تہجد پڑھدا ہے, تہجد دے فائدے کی نے؟ آقا فرماندے نے فَإِنَّهُ دَابُ الصَّالِحِينَ. جڑا تہجد پڑھدا ہے, تہجد پڑھنا نیک لوکاں دی عادت ہے. جڑا تہجد پڑھدا ہے, پہلی تہجد دی نشانی اور فائدہ, تہجد پڑھنا کنا لوکاں دی علامت ہے؟ نیک لوکاں دی علامت ہے. نیک لوگ تہجد پڑھ دے. ایک گل فرمایا قربتن الی ربکم, جدوں تسی تہجد پڑھو گے اللہ دا قرب مل جائے گا. پھر ایک وقت آؤندا ہے بندہ تہجد پڑھدا رہندا ہے, ایک وقت آؤندا ہے کہ بندہ ذہن چ گمان کردا ہے کہ اللہ میرا کام ہو جائے, او دے گمان نو ہی اللہ پورا کر دیندے. میں آزمائی گل کر گمان نو اللہ پورا کردا ہے. گمان نو ایتھے گمان اٹھدا ہے تیرا آپ پورا کر دے. بندہ تہجد پڑھدا ہے, اللہ نے پھر میں اپنے بندے دے ہاتھ بن جانا, اکھاں بن جانا, کان بن جانا. سبحان اللہ. رب کہہ رہے ہیں کہ جڑا تہجد پڑھدا ہے میں اودیاں اکھاں بن جانا. جیڑی اکھ دے ول اٹھ دیے میں اکھ پھوڑ دینا, جیڑی زبان دے ول چل دیے میں زبان کٹ دینا. میں اپنے یاراں دے خلاف کسے دی بات برداشت کردا نہیں. دلی دی نالی نا ایک ولی صاف پیا کرے, نالی رہنی تے کولوں دی ایک کنجری گزری تو دے تے چھٹے پہ گئے. کنجری دا یار پیچھے آنڈیا سی, انہیں آن کے ولی دے منہ تے چنڈ مار دیتی. انہوں نے کہا تینوں نظر نہیں ہوتا؟ وہ تھوڑا جا اگے گیا, ٹھیڈا لگا, ڈگا ہوتا بل پاٹ گیا. تے کنجریاں دے ایمان تے ویندے ہی ہوندے نے. کنجری آن کے آندی ہے بابا جی تسا میرے یار نو ماریا. بابا آندا جا بی بی کام کر, ساڈا اے کام نہیں. کہیں نہیں آندے اے ادھر انگل کرو, بابے ری انگل ہی لا دیندے نے. فلانے ہے قبر دے اتے ٹالیے مسواک کٹو, بابے ری لاتی توڑ دیندے نے. میں ہاں دے سانگلے پوری ٹالی پٹی ہے, سانو بابے نے کچھ نہیں آ گیا. کیوں جی آئی صاحب, سانو دے بابے نے لاکھ روپیہ بھی دیتا ہے. انہوں نے کہا تھوڑی مہربانی تو ہمارا پہارا ہو لگی تھا. وہ ٹالی دا موڈ اجے بھی پیا سانگلے ہلدی مرکزی مسجد دیکھو. جیڑا بندہ اون کنجری پھر آ کے بابا جی تسا میرے یار نو ماریا. تے بابا آندا بی بی سن دھیان نال, نالی دے چھٹے میرے کو تیرے تے پے گئے, تیرے یار نو غصہ آیا, انہیں تیرے تو چڑھ کے مینوں ماریا. تے میرے یار نو عرشاں تے غصہ آ گیا, انہیں میرے تو چڑھ کے تیرے یار نو ماریا. جیڑا نفافل پڑھدا ہے, سرگی دے ٹائم تہجد پڑھدا ہے, اللہ دا قرب مل جاندا ہے. تیسری گل, تیسرا فائدہ تہجد دا کی ہے؟ فرمایا مکفر للسیئات. فرمایا جیڑی تہجد ہے گناہاں نو مٹا دیندی ہے, گناہاں نو نامہ اعمال چوں صاف کر دیندی ہے. والنہات للآثام, تے جیڑی تہجد ہے گناہاں تو روک کے رکھ دی ہے. یہ چوتھا فائدہ ہے. تہجد پڑھن والے بندے نو اللہ تہجد دی نماز گناہاں دے نیڑے نہیں آن دیندی. سبحان اللہ.
تے پنجواں فائدہ کی ہے فرمایا مقربۃ للعادی للعادائن فی الجسد تہجد پڑھن دا فائدہ ہے اللہ بیماریاں کولوں اے دے جسم نو پاک کر دیندے نے بیماریاں دی شفا جے دے اندر دنیا دیا دعاواں بھی کھانیاں چاہیے نے میں او دا منکر نہیں نبی ایوب علیہ السلام بیمار ہوئے تے رجوع کدھر کیتا 18 سال بیمار رہے ایک روایت چاہتا جے 70 سال بیمار رہے 70 سال والی روایت بھی ہے لیکن کدھر وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ تو اللہ نے کو جواب کی دیتا ہے اُرْكُضْ بِرِجْلِكَ هَذَا مُغْتَسَلٌ بَارِدٌ وَشَرَابٌ میرے ایوب زمین تے پیر مار اللہ پیر تے روز ہی مارنا فرمایا جی میرے کہن تے مارنا پانی دا چشمہ نکلیا بولو نکلیا کہ نہیں فرمایا چشمے چ پانی پی لے اندرونی بیماریاں دور ہے تے نالا بیرونی بھی دور پتہ ہے لگیا کہ دعا جڑی ہے لینی چاہیے یہ نہیں کہ بندہ تہجد پڑھی جائے تاکہ ان بس شفا مل جائے شفا ملے گی آقا فرماتے ہیں تہجد دی نماز پڑھنے والا بندہ آدھی بیمار نہیں ہوئے گا ہمیشہ نہ بیمار نہیں ہوئے گا سب تو وڈی بیماری گناہاں دی اللہ گناہاں دی بیماری تو دور رکھے گا چھوٹی بیماری جے آگے آئیے جگہ دے پیر فرماتے ہیں وَعْلَمْ أَنَّ شرف المؤمن فی القیام اللیل جیڑا مومن ہے او دی یہ صفت ہے جان لو مومن دی صفت ہے اور رات نو قیام کردا ہے رات نو کی کردا ہے قیام کردا ہے تے اگے 7ویں جیڑی ہے تہجد دا فائدہ جیڑا بندہ تہجد پڑھدا ہے اللہ انہوں دنیا تے آخرت چ عزت عطا کر دیندے نے تے جیڑا مومن تہجد پڑھدا ہے اللہ انہوں آخرت چ عزت بھی دین گے تہجد دی وجہ تو دنیا چ عزت بھی دین گے تہجد عزت دا سبب بنے گی دنیا تے آخرت دے اندر تہجد پڑھنے والے لوگ آؤں گے جنہیں رات دے روندو نے رات نو اٹھ کے قیام کر دے رہے اللہ انہوں کہے گا جاؤ میری جنت کے دروازے کھلے نے میری جنت داخل ہو جاؤ رات دے روندو آج تھوڑے کو میں حساب لے رہی نہیں سبحان سبحان اگر قیام دا ثواب رمضان چے تے عام دنہ چے نہیں بولیے کی ہویا جو ہے نا تے اللہ دے بندے کون نے والذین یبیتون لربہم جڑے اللہ دے بندے نے انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں لنگ دیاں کلباں چ نہیں لنگ دیاں بدکاری کر دیا نہیں لنگ دیاں شراباں پی کے نہیں لنگ دیاں عرصاں تے میلیاں چ نہیں لنگ دیاں موسیقی دی محفل چ نہیں لنگ دیاں ہائے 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 قبراں دے اوتے پنگا کوٹ کے نہیں لنگ دیاں انہیں راتاں لنگ دیاں نے رب کے رکوع کر کر کے سجدے کر کر کے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے ولی او نہیں ہندہ جو توبہ بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزا تے صاحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندہ جو پنگاں کٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ
ولی داڑھی اتے فراؤندا نہیں رہندا نہ پاؤندا دمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آوندا یہ اللہ والے دیاں صفتاں نے کہ وہ عام دناں چ بھی جاگ دے نے عبادت کر دے نے اور حضرت عبداللہ بن رواحہ کتاب التہجد صحیح البخاری ہے وہ بڑی کمال دی گل کر دے نے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے وَفِينَا رسول اللہ صلی اللہ یتلو کتابہ اذن شک معروف من الفجر شاطئ ارال الہدا بعد الامع فقلوبنا به موقنات انما قال واقع یبیت یجافی جنبہ عن فراشہ اذ استسقالت بالمشرقی نل مزاج یہ عبداللہ بن رواحہ دا شعر ہے عربی دے اندر تے کتاب التہجد امام بخاری نے صحیح بخاری سے نقل کی ہے ترجمہ سن لو عبداللہ بن رواحہ آندے نے جدوں دی صبح دیاں کرنا اٹھیاں نے نا جدوں سورج طلوع ہوندا ہے تے اسی اپنے نبی نو قرآن پڑھ دے ہی پانے قرآن پڑھ دے ہی نبی نو پایا جدوں بھی سورج طلوع سورج دیاں کرنا آئیاں نے اساں ویکھے اللہ دے رسول قرآن پڑھ رہے نے تے فرماندے نے ارال الہدا بعد الامع اسی اندیسا اسی بالکل اندیسا سانو راہ ہدایت دی راہ وکھائی ہے تے آمینہ دلال محمد نے وکھائی ہے تے حضرت عبداللہ بن رواحہ آندے نے جدوں مشرکاں دے اتے نیند بھاری ہوندی ہے جدوں مشرک ستے ہوندے نے تے ساڈا نبی بستر تے ہوندا نہیں بلکہ مصلے تے ہوندا مشرک ستے نے آسا اپنے نبی نو مسلے تے پایا مراد کی ہے فتحجد به نافلۃ عسى ان يبعثك مقاما محمودا میرے محبوبہ تہجد دی نماز تسی پڑھو قیامت کے دن انشاءاللہ مقام محمود میں عطا کر دیا سبحان اللہ سبحان اللہ تہجد دی نماز تے فوائد سن لے جے یہ رمضان تے قیام دا ثواب من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه تے عام دناں دا بھی ثواب ہوئی عام دناں چ بھی رب سندا ہے نمبر 3 رمضان چ دعا کرنے ہن کیوں نہیں کردے بول دے اور رمضان چ افطاری دے ٹائم سری دے ٹائم دعاواں کردے سو ہن کیوں نہیں کردے ربو نہیں بولو سندا نہیں بولو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ نے جدوں بھی سوال کر دے نے میرے بندے میرے بارے چ محبوبہ انہاں نو کہہ دے میں قریب ہاں اللہ کنا کو فرمایا نحن اقرب الیہ من حبل الورید تہاڈی شارک تو بھی نیڑے ہاں تے دعا عبادت ہے دعا عبادت دا میکھے بندہ دعا کردا ہے دنیا چ نہیں ہودا صلہ ملیا تے اللہ آخرت نو دین گے دعا کردا ہے دعا دی وجہ تو ہون والی مصیبت پریشانی نو اللہ ٹال دیندے نے اور رمضان چ منگدے سو ہن کیوں نہیں منگدے تے رمضان چ قرآن پڑھ دے سو ہن کیوں نہیں پڑھ دے ہن قرآن پڑھن دا اجر کوئی نہیں بول دے نہیں یار ہے اجر تو پھر کیوں نہیں پڑھ دے
رمضان چ مہینے قرآن پڑھ چھڑے، رمضان گزر گیا قرآن پڑھنا بند۔ رمضان چ قرآن دی تلاوت کرنا سے ہن کیوں نہیں کرتا؟ رمضان کے اندر خرچ کرنا سے ہن کیوں نہیں کرتا؟ ہن رب نہیں، ہن اجر نہیں لبنا، ہن پیسے دے گا ہن اجر نہیں لبنا۔ اج جدن دا ساڈا رمضان گزریا ساڈی مسجد دا چندہ بھی 16,000 ہو گیا، بول دے نہیں۔ جو رمضان تو پہلے 40,000 35,000 تے ہن 16,000 یا 18,000 یا 20,000 18,000 بس کی ہن ثواب نہیں لبتے؟ رمضان چ صدقات و خیرات کرنا ہے، رمضان چ خرچ کرنا ہے تے پورا سال غریباں نو پوچھدا ہی نہیں۔ اللہ نے عام دن جس طرح ایک دانہ سٹنا ہے، ایک دانے دا ایک سٹا بنتا ہے، ایک سٹے چ کنیاں نے 100 دانہ تے 100 جڑا ہے وہ 700 گنا تک پہنچ جائے، تے ایک نیکی کرے گا 700 گنا تک پہنچے، تے ہون بھی خرچ کرو گے اجر ہون نہیں لبنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ پیسہ خرچ کرتا ہے قیامت نو دا پیسہ اللہ دی عدالت دے اندر کی بنے گا؟ چھتری بنے گا، چھتری۔ اس طرح جڑا پیسہ خرچ کیتا چھتری بن کے اوتے آ جائے گا۔ آقا فرماتے نے جدھر جدھر ٹریا جائے گا وہ چھتری دے نال نال ہی جائے گی۔ یہ نہیں کیا کہ رمضان چ خرچ کرے گا تو رمضان چ چھتری بنے گی، اگے پیچھے کرے گا نہیں بنے گی، یہ کدے نہیں آیا۔ چھتری ادو بننی ہے جب سورج سوا نیزے تے ہوئے گا، بالکل نیڑے۔ تو ہن سورج کتنا 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، تو دی تفشتہ عالم دیکھو کتنا ہے۔ جدو یہ سوا نیزے تے آ جائے گا پھر کتنا ہوئے گا؟ ادو سایہ ایکو ہی ہونا ہے اللہ دے عرش دا، یا دوجا سایہ نبی پاک نے فرمایا جڑا مال اللہ دے راج دو گے وہ چھتری بنے گا۔ رمضان چ خرچ کر دیو ہن کیوں نہیں؟ اگے آئیے آخری بات سن لو، ٹائم ختم ہو گیا۔ رمضان کے اندر اسی دن رات ایک دوسرے دیاں دعوتاں کیتیاں نے، ہن کیوں نہیں کر دے؟ بول دے نہیں بھئی افطاری میرے حل کرنی ہے، سری میرے حل کرنی ہے، افطاری میرے کو کرنی ہے، تو ہن کیوں نہیں کر دے؟ ہن دعوتاں کیوں نہیں کر دے؟ بولو ہن ذرا۔ افشو السلام اتیموا الطعام، آقا جو مدینے آئے نا تے پہلا کی آپ نے واز کیتا سی، افشو السلام اتیموا الطعام وصلوا الارحام صلوا باللیل والناس نیام۔ سلام عام کر دیو، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو، ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو۔ دمبے کو کیوں بھائی ریاض دمبے پکا کے دعوتاں کریا کرو، بندے بہتے آ جان پانی پا دیا کرو۔ بول دے پھر پانی پا لیا کرو، مہمان جو بہتے آ گئے۔ فرمایا ایک دوسرے دیاں دعوتاں کرو، رمضان چ دعوتاں کر دے ہو، افطاریاں کران دے ہو، قسم قسم دیاں نعمتاں لے آگے رکھ دے ہو، عام دناں چ کیوں نہیں؟ اس واسطے میرے بھائیو میں بات کرنا چاہنا، رمضان کے اندر استغفار کردا رہے ہیں، استغفر اللہ واتوب اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ تے اینا دناں چ واعف عنا کیوں نہیں آندا؟ اینا دناں چ کیوں نہیں معافی منگدا؟ اینا دناں چ استغفار کیوں نہیں کردا؟ آئیے ذرا غور کیجئے نا، رمضان دے اندر روزے دی حالت مسلمان غیبت نہیں کردا، چغلی نہیں کردا، گالی نہیں کردا، کسے نو مندا نہیں بولدا، تے اینا دناں چ غیبتاں کیوں کرنا؟ بولو چغلیاں کیوں کر دے ہو؟ گالاں کیوں کر دے ہو؟ اور رمضان چ ہمدردی کرنا، اینا دناں چ ہمدردی کیوں نہیں کردا؟ اینا دناں چ بھی کسے مسلمان بھائی دا جا کے پتہ لے گا نا، آقا فرماتے نے سویرے جائے گا شام تک 70,000 فرشتہ تیرے واسطے بخشش کی دعا کرے گا، تے جے رات نو جائے گا صبح تک کرے گا۔ بات کی خلاصہ کی ہے کہ زندگی رمضان جیسی بنا لو، تے جدو رمضان دی آخری رات ہوندی ہے، سویرے عید دا دن ہوندا ہے، اللہ کے اندر میرے فرشتیو میرے بندیاں نے پورا مہینہ بھی مزدوری کی تھی ہے، دسو ہن کی کرا؟
اللہ جی ہن تھانوں پتہ ہے انہاں مزدوراں دی مزدوری دا اجر تے اللہ دینا چاہیے نا. فرمایا پھر تسی گواہ بن جاؤ انی قد غفرت لکم میں سارے نو اج معاف کر چھڑیا. پورا مہینہ تو اے اعمال کیتے عید دے دن اللہ نے کہا جا تینوں معاف کر چھڑیا تے تھوڑی خوشی جے. بندہ دنیا تو جاندا ہے تے آواز آوندی ہے یا ایتھا النفس المطمئنہ. زندگی رمضان جیسی تے موت عید جیسی. میرے نال اج وعدہ کر کے جاؤ کہ رمضان چ نمازاں پڑھیاں نے ہون وی ہاتھ چوک کے وعدہ کرو انشاءاللہ. صدقات ہون وی کرنے نے ادوں وی کیتے نے دعا ادوں وی کیتی ہے ہون وی. کئی بھابی بڑے ڈاڈے نے جی فرضاں تو بعد کو نہیں دعا کتے بھی آئی اجتماعی طور تے ٹھیک ہے نہیں آئی بھائی میں کہوں کہیں نہ آئی. لیکن صحابی نے جدوں بھی نبی پاک نو کہا نا اللہ رسول دعا کرو نبی نے اسی ٹائم بھی دعا کی تھی. دسو ساڈے کئی ساتھی بیچارے رکے بھیجتے ہیں کئی میری ماواں بہناں رکے بھیجتے ہیں دعا کر دیا جے اولاد کوئی نہیں دعا کر دے فلانا بیمار ہے دعا کر دے فلانا دنیا تو ٹر گیا. دعا کرنی چاہیے جی اسی فرضاں تو بعد نہیں منگتے اسرا بھی منگنوں گئے ہیں ائی اسرا بھی نہیں جو منگتے. کنے کو بندے ہو جڑے پنجاں نمازاں دے وچ دعا کرنے ہیں. میرے بھائیو دعا کریا کرو. اللہ یغضب ان ترکت سوالہ جڑا اللہ کو منگنا چھڑ دیندا ہے نا اللہ اودے تے ناراض ہو جائے. بندے کو منگو گے نا بار بار وہ ناراض ہوئے گا. تو ہن ٹھیکہ ہی چک لیا میں ہی تینوں نظر آؤنا وہ اور کر بھی لب لے. اللہ نے بندے کو بار بار منگے گا ناراض ہو جائے گا. میرے کو نہیں منگے گا میں تا ناراض ہوں گا. جب بار بار منگنا میں آسمان تے تیرے تے راضی ہونا بے میرا بندہ میرے کو منگن دے. اس واسطے میرے بھائیو جدوں مومن دی زندگی ہونی ہی رمضان جیسی چاہیے. جدوں رمضان جیسی زندگی گزارو گے نا تے پھر موت جدوں آئے گی تے فرشتہ کی آکھے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. میرے بندے تو رمضان جیسی زندگی گزار کے آئے ہیں ہن تیری موت ہی جیسی ہے. جا ادھروں روح نکل گئی ہے ادھروں میری جنت چ داخل ہو جا. آخر دعوانا ان الحمدللہ. ہے کہ میری بہن نے رکا لکھیا بچی نے کہ اللہ سانو بھائی عطا فرمائے انہوں حافظ قرآن بنائے. اللہ تعالیٰ بھی نیک سوالے انہوں بھائی عطا فرمائے. جیڑیاں میریاں بہناں دے ویر کو نہیں اللہ نیک سوالے ویر عطا فرمائے. آندہ ساڑھے گھر کافی پریشانی ہے کاروبار نہ ہوندے برابر ہے ٹھیک نہیں. دوسرا یوں لگتا ہے کسی نے کچھ کیتا ہے کوئی وظیفہ بتا دے. وظیفہ میں دسیا سی 5 تسبیحاں میں دسیاں سر وہ دنیا دی ہر بیماری دا علاج. پہلی دسی سی 100 دفعہ درود شریف پڑھنا. درود ابراہیم جڑا نماز پڑھی جائے اگر وہ پورا نہیں پڑھ سکتے اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ نہیں پڑھ لو پھر بھی گزارا ہو جائے گا. تو دوسرا سبحان اللہ و بحمدہ بس یہ نہیں. تیسرا استغفر اللہ و اتوب الیہ 100 دفعہ یہ نہیں. چوتھا لا حول ولا قوت الا باللہ 100 دفعہ. پنجواں سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر یہ 100 دفعہ. یہ 4 کلمے پڑھنے نے جس طرح یہ 5 تسبیحاں فجر تو بعد 5 مغرب تو بعد کڈو. دنیا دا کوئی کام رہ گیا جے منو پھڑ لیا میں تھوڑے کول ہی نار جو لیکن تھی ہوں کرو کچھ نہ تو پھر میں تو کچھ نہیں کہہ سکتا. میں ڈنڈے نہ میرے تے نہیں نہ کرانا تھانوں پھر نال ہوں میں سوٹا بھی رکھاں. قرآن جڑا ساتھ دے اتنے نہیں پڑھنا چاہیے. ضعیف حدیث تو مراد یہ ہوتا ہے کہ جدی روایت نبی پاک تک نہ پہنچ دی ہوئے راہ دے اندر کوئی راوی قذاب ہے اور راوی دے اتنے جرح کیتی ہے محدثین نے اور راوی جھوٹا ہے وہ من گڑت روایتاں پیش کرتا ہے تو اس حدیث دا راوی ہوئے رستے دے اندر اس روایت نو ضعیف کیا جاتا ہے جدی سند نبی پاک تک نہ پہنچ دی ہو.
जो लड़ लगी आ सो हुण भी जुमे का टाइम 40 मिनट हो गए ने, अगले जुमे ही सुना देंगे। बाकी आ किसी ने कहा कि आपकी वालदा और वालद वगैरह मुसलमान थे, बई ये सवाल का जवाब जिन्हें लिखा मेरे को बाद च पूछ ले। नबी अलैहिस्सलाम के वालदैन के मुतल्लक नहीं सोचना चाहिए। है कि इन्हें कहा जी कारी साहब हराम पहन के हज से गया और किसी वजह तो हज नहीं होया, फिर हराम उतार दिता है। वो मजबूरी बन गई। अगर कोई मजबूरी शरी बन गई है, बीमार हो गया, वो नहीं इस काबिल रहा कि वह हज करे, तो फिर कोई मसला नहीं। वो मजबूरी की बिना के उत्ते अगर हज रह गया तो कोई मसला नहीं, वो दोबारा कर ले। हाँ जी, हाँ जी, लाजम है करे, हो हज करे, क्यों नहीं। अगर नहीं कर सकिया तो बाद चो घर दे कर लैन। वो बंदा करे जिन्हें पहलू हज किया, जिन्होंने हजे बदल कहा जाता है। हजे बदल की किस्म है हदीस के अंदर। तो हजे बदल की है भी एक बजुर्ग सी, उन्हें हज करना सी, फौत हो गया, हुण ओहदी जगह के उत्ते हज दूजे बंदे नूं करा दिओ, लेकिन कराओ उन्होंने जिन्हें पहलू हज किया होए।